السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب تے لائک ضرور کرنا۔ اج دے ولاگ وچ میں گاؤں دے وچ دوہڑے ماہیے بھائی دی آواز تہاڈی خدمت بھیج رہیا، آؤ سنیے۔ ماشاءاللہ بدل اج مڑ آ گئے ہن اسمان تے، بارش ہوسی شام نوں انشاءاللہ۔ اے میں باہر نکلیا تے بھائی آئے نا، پھیری والے آئے کھڑے نے مرغیاں تے مرغے لے کے۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے؟ ٹھیک ٹھاک بھائی۔ ہور؟ شکر اللہ پاک۔ طبیعت سے ٹھیک ہے؟ دعاواں تیریاں۔ دیہاڑی ول لگی ہے؟ الحمدللہ۔ ہور بھائی جان؟ اللہ پاک دا کرم۔ ٹھڈی چھاں ہے بڑی ہے درختاں دی۔ ماشاءاللہ، بڑی۔ تے بھائی ہوری پہلے وی آندے نے اتھے، اسی انہاں کولوں مرغیاں تے مرغے خریدنے آں۔ ماشاءاللہ۔ کچھ خرید آئے ہن، کچھ لے آئے ہن، کچھ ویچ آئے ہن، کچھ خرید لے آئے ہن، ہیں؟ جی ہاں۔ کسے ٹائم نکلے نے؟ کتنی کو دیر ہو گئی تہانوں گھروں نکلیاں نوں؟ مطلب 7 بجے دے۔ 7 بجے نکلدے نے تے حالی تقریباً 2 وجے نے، حالی 4-5 گھنٹے رہندے نے۔ ماشاءاللہ، شکر الحمدللہ۔ آ دوسرے بھائی دا ہے، ڈبے ہویا ہے۔ ایہدے چھوٹا چھوٹا مال ہے۔ آ ایہدے چار نگ کھڑے نے۔ اے تسی ویکھ رہے نے، اے گولڈن جاپانی ہے چوچے، کھاون دا بڑا مزہ آوندا۔ تھلے آ وڈے وی ہن دو۔ آ وڈا آ، اک بس۔ گڈا بڑا تیار کیتے ہوئے نے بھائی ہوراں، بڑا شوق دا لے ہوئے۔ اس کھڈے تہانوں وکھینے آں وی ایہدے چھوٹے چھوٹے ہن، ایہدے ماشاءاللہ چوزے جیہڑے ہن، اچھا مال ہے۔ اے ٹھیک ہے۔ ہاں بھائی، کیویں لایا نے جوڑا؟ جوڑا گیا 1500 دا۔ اے جوڑا 1500 دا ہے، بھائی ہور کہہ رہے نے، مہنگائی دا دور ہے نا۔ آ تسی ویکھ رہے نے بدل جیہڑے ہن نا، ماشاءاللہ بڑی پیارے گھٹا جھاڑیا ای اے۔ بہت پیارے بدل ویکھ لو تسی نا، کتنے خوبصورت اسمان لگدا پیا۔ کی فرما رہے نے بھائی جان؟ میں تے دوہڑا سنائیے یار۔ سناؤ، سناؤ ضرور۔ دوہڑا بڑا پسند کردے نے۔ آپاں تاں ولاگ ہی گاؤں دے وچ کیہڑا ہے؟ دوہڑیاں، ماہیاں دا، ڈھولیاں دا تاں ہے مطلب ولاگ۔ وے ہن پیار کریندیاں مینوں ڈر لگدا اے، بندے بہوں بدنام کریندے نے۔ واہ جی واہ۔ تے گلیاں چ شکوے ہر تھاں تے، مڑ او پئے سرعام کریندے نے۔ واہ جی واہ۔ تے اے تاں سارا ملک ہے بیلی عارضی زندگی وچ۔ ہاں۔ مڑ میرا وسوں نکام کریندے ہن۔ میتھوں چڑ تے آندے نا، خان محمد راز بلوچ کی حال ہے، مڑ میرے نال سلام تے لیندے۔ واہ بلوچا واہ۔ بھئی پیار کرنا ہے تے رج تے کرنا ہے۔ ہاں۔ پر کسے بشر توں نہیں میں ڈرنا ہے۔ واہ۔ اج وی مرنا ہے تے کل وی مرنا ہے۔ سر دا بوٹا ہے، پٹی نہ جاویں۔ سوہاں بن تے لٹی نہ جاویں۔ انہاں تینوں زہر پلانا ہے، کدی دودھ سمجھ تے پی نہ پی نہ جاویں۔ واہ بلوچا واہ، کیا بات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تہاڈا اپنا خان عبد راز بلوچ، کملی دنیا ریس کریندی ہے ڈھولے دی۔ شروع کرتا ہوں اللہ کے نام سے، یہ ہے ادا میری، سدا خوش رہو، یہ دعا میری۔ واہ۔ بھائی، جدوں وچ پردیس دے میں فون کیتا، اس نوں اوکے کر لیو سو۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ جدوں وچ پردیس دے میں فون کیتا، اس نوں اوکے کر لیو سو۔ پچھیو اس توں کون ہے تے کینوں ملنا ای، اے گل ساری تفصیل دے نال پچھیو اس۔ پتہ چلے اس کون ہے، اے تاں آکھے میرا عمر دراز ہے۔ مڑ یکا دس درد غماں دا اٹھیو سوں۔ مار تے ٹکر وچ قد دے، مینوں قسم خدا دی مڑ موبائل ہی بند کر۔ واہ۔ واہ۔ بھائی، حسن ترین ہے تے بہوں سوہنا ہے۔ واہ بھائی واہ۔ لوکو میرے یار دا چھوٹا قد ہے۔ واہ۔ وندا بدن نوں لچکاں دے ٹردا۔ واہ۔ گئیاں کمر توں زلفاں ودھ ہن۔ کئی واری ڈھول نوں سد مارے، نہیں سندا، پیا دیندا سد اے۔ واہ، واہ۔ وندا اتاں اتاں یار ناراض ہے، جتھوں لگیا تاں سفر۔ واہ، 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 بھائی واہ۔ واہ۔ بھئی جیہڑی رات لڑائی دا مڈھ بن تے رٹھا وتیاں اے پورا سال، او رات نہ سد۔ میرا محسن، مڑ ہک وار او برسات نہ سد۔ آئے میری قد نال کندھ سانجھی اے دشمناں دی۔ میں تاں آخر نوں انسان آں، آفات نہ سد۔ خوش ہو تے عمری سد لیا کر، بے شک مینوں عمر دراز نہ سد۔ واہ، عمر دراز، واہ۔ ٹھیک ہے بلوچ جی۔ سارے شاعر ہندے نیں، عمر دراز بلوچ صاحب نیں تے ایہناں دے آپ دی شاعری اے تے آپ ہی پڑھ رہے نیں۔ تہانوں ضرور ولاگ پسند آسی۔ ساڈے یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب تے لائک ضرور کرنا تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ تے ایہہ مرغیاں تے مرغیاں دی ایہہ پھیری وی لاندے نیں، نال آپ دا شعر و شاعری وی لکھدے نیں تے پڑھدے وی نیں۔ ایہہ ساڈا شوق اے۔ ساقی پلاوے تے پیون دی چس اے۔ واہ واہ۔ ساقی پلاوے تے پیون دی چس اے، جے اپنا بناوے تے جیون دی چس اے۔ کناں دے شہر وچ پئے لگدن روڑے، اج سانوں شرابی سڈیون دی چس اے۔ واہ جی واہ۔ بھائی، کسے کہیں بھیڑ چ سٹ گھتے سجناں دا، چیتا تینوں اج مڑ آیا اے، بھلا خیر اے۔ جی۔ وارث علی، کدی ویکھ تے توں مینوں راضی وی نہ ویں، اج آن آپ بلایا اے، بھلا خیر۔ خیر ہووے۔ آئے ہنجو ڈکے نا، ہاں۔ مینوں اوندا ناں تاں دس۔ او تینوں کیہڑے کہیں بشر ستایا اے، بھلا خیر ای؟ او کر حکم، اے عمر دراز بلوچ اجے وی تیرے حاضر اے، او کیوں مار مکایا ای، بھلا خیر ای؟ واہ جی۔ جی واہ۔ جی ہے، جی ہے۔ جی، اج دا ولاگ تہانوں ضرور پسند آیا ہوسی۔ پنجابی دے وچ دوہڑے ماہیے تے سانوں کمنٹ تے دسنا تہانوں کس طرح دا لگا۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندے اجازت۔ کل نویں ولاگ، نویں ویڈیو دے نال تہاڈی خدمت تے پیش ہوساں۔ آپ دا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ اللہ حافظ۔